ولا تفرقوا رب وحدہ لا شریک مولا قرآن فرماؤ دے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ دی رسی نو مضبوطی نال پھڑیا جے اگر رسی ہتھوں چھوٹ گئی کاکھ کنڈا نہیں جرانا تباہ ہو جاؤ گے برباد ہو جاؤ گے وَلَا تَفَرَّقُوا اس رسی دے بارے اختلاف نہ کریا جے فرقہ چنا پیا جے اے دیوی تفسیر امام جعفر صادق رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرمو دے نے او سجنا اس رسی تو مراد حضور دی آلے جڑا حضور دی آل تو ہٹے گا حضور تو ہٹے گا جڑا حضور دی آل دے نال ہوے گا آمینہ دلال دے نال ہوے گا یعنی قرآن دیا تبیاں دستیاں نے حضور آن بھی پیار حضور دے یارہ نال بھی پیار حضور دی آل نال بھی پیار ہونا چاہیے اجازت ہوئے تے ترجمہ پنجابی کردہ پیاما حضور دی حدیث دا بھی ترجمہ اللہ دے قرآن دا بھی ترجمہ جندہ پنج تلے نالے پیارے نہیں جندہ پنج تل نالے نہیں جندہ پنج تل نالے پیارے نہیں او دے کلمے تے پار نہیں جڑا چوں یاراں دا حبدار نہیں جڑا چوں یاراں دا حبدار نہیں اوندا ہونا بیڑا پار نہیں حضور دی آل نال پیار ضرورت ہے چوتھی حضور سرکار دی آل دی شان اللہ دے قرآن دی آیت رب وحدہ لا شریک فرماؤں ہے فمن حاجک من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين اللہ وحدہ لا شریک دا قرآن فرمو دے نجران دے عیسائی میرے نبی کو آ گئے انہیں عرض کیتی مختصر سنو نا عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے میرے نبی نے فرمایا عیسیٰ علیہ السلام اللہ دا نبی ہے بیٹا نہیں جے انہاں کیا پھر کی کرنا چاہیے بغیر باپ تو آئے نے اسی تے انہاں نو بیٹا مننے ہاں حضور نے فرمایا پھر بالائیے مبالہ کر لو تسی بھی میدان چاہ جاؤ تسی اپنے بیٹے لے آؤ میں اپنے بیٹے لے آؤنا تسی اپنی آل لے آؤ میں اپنی آل لے آؤنا تسی اپنی عورتاں لے آؤ میں اپنی عورتاں لے آؤنا
تسی اپنیاں جاناں لے آؤ میں اپنی جان لے آؤنا آ جاؤ میدان دعا کرنے جیڑا جھوٹا ہوے گا غرق ہو جاوے گا فنا ہو جاوے گا برباد ہو جاوے گا او دو نجران دے عیسائی بھی آ گئے میرے نبی سرکار نال نبی دے علی نال سیدہ زہرا نال امام حسن نال حسین جدو عیسائیاں دی نظر حضور تے پئیے تے حضور دی آل تے پئیے عیسائی اپنے منن والےاں نوں آندے او کنا نال مناظرے کردے پئے ہو کنا نال گلاں کردے پئے ہو کنا دیاں ذاتاں تے اٹیک کردے پئے ہو کس ذات نال مبالغہ کردے پئے ہو کس ذات نال بددعاواں دے لفظ استعمال کرنے جے میں اے گل کرنا ایڈیاں سونیاں صورتاں جھوٹ بول نہیں سکدیاں ایڈی سونی شکل جھوٹ نہیں بول سکدی دعا کرن والا میرا نبی ہووے آمین آکھن والا علی ہووے آمین آکھن والی جناب زہرا ہووے آمین آکھن والے جنتی نوجواناں دے سردار ہون او عیسائیوں برباد ہو جاؤ گے انہاں آکھیا بابا تیرا دماغ خراب پیا ہوندا ہے کیویں دیاں گلاں پیا کرنے اسی موبائلے دا چیلنج کر کے آیا اونے آکھیا نا سجنا نا میں حضور سرکار دا چہرہ ویکھیا ہے تے میرا دل آندا ہے تیبہ ول آیا تیبہ ول آیا ایک سونا تو لگے لے دوجا پھیرے ایک سونا تو لگے لے دوجا پھیرے جنہ دا اے ایمان با حضور تو سونا بھی کوئی ہونا ہے انہاں نے اجازت ہے جیڑے انج جان کے نہیں پہ پڑھ دے انہاں واسطے سوٹا شوٹا منگوا لینے ہاں جنہ دی عزت ماج اللہ حضور نالو زیادہ ہے وہ ایتھے ممبر تے آ جاؤ او تے جنہ دا نظریہ تے عقیدہ ہے او ساری کائنات ایک پاسے آمینہ دلال ایک پاسے پتہ نہیں کیڑی وڈیائی لے کو اڑاں دا پیزوک نال بول سبحان اللہ پتہ نہیں کیڑی وڈیائی لے کے بیران دیو تھانیوں چھوڑ چھڑا لوے ان دی غلامی کری دیئے جیڑا پا آٹے دا چا دے وے ان دے غلام بن جانے ہاں جیڑا کنڈ تے ہاتھ چا مارے ان دے غلام بن جانے ہاں اوہ اس ذات دے گیت گوڑے نے جنہ دیا نا تارب پڑھ دے پر اے ذات قیامت تھڑے دے میرا پیر باؤ فرماؤ دے بے بسم اللہ اسامی اللہ دا اے بھی گینا پھارا حدوں بے حدی درود نبی تے جیدہ ایڈے پسارا نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا نصیب اونا دے میرا کامل باہو جنہ ملیا نبی سہارا قیامت والے دے چھٹکارا بھی اس ذات دی وجہ تو ہونا ہے گل بھی ان سادی جئی ہے
ایک سونا تو مایا دوجا بھی تو ہی مایا کیونکہ ساڈا تے عقیدہ ہے رب وحدہ لا شریک مولا نے حضور دا ثانی کائنات وچ بنایا ہی کوئی نہیں میرا نبی بے مثل و بے مثال ہے اینی کی گل کرنی ہے تے میرے علی جیسا مرد کلندر حضور دی بارگاہ وچ حضور سرکار میرے علی راتی ستا کوئی نہیں پڑھیاں وادی بطحا مکہ شریف دے اندر آنکھ لگ گئی پیر صاحب سہ گئے سون تو بعد میرا نبی آئے حضور سرکار نے جگایا میرے علی او یاریاں ساڈے نال سنتا بھی ساڈیاں قضا پیا کرنے صبح جدو غلامن دسیا او سجنا مبارک ہوے راتی سائیں توڑ آ گئے نے راتی آمینہ دلال آ گیا سی لوگاں پوچھیا او دس تے صحیح حضور دا چہرہ کیویں دے آپ نے فرمایا اس صورت نو میں جان آکھاں کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شاناں سب بنیاں مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے اولا پوچھیا میرے علی اوے ہور سنا دس تے صحیح ایڈا سونا کے کوئی ویکھیا وی میرے علی نے فرمایا نا سجنا نا میرا نظریہ ہے وے طیبہ وال آیا اوے کی سونا تو لگے لائے دوجا پھیرے تو آیا ایک سونا تو ہجران دے عیسائیاں جو حضور سرکار نے ویکھیا تے پھر انہیں اپنے بندے نال گل کیتی کس ذات کے بارے میں آپ بات کر رہے ہیں کس ذات کے بارے میں آپ کلام کر رہے ہیں جناب کہ وہ نبیوں کا امام ایک ولیوں کا امام ایک نساء العالمین سیدۃ نساء العالمین اور ایک جنتی نوجوانہ دا سردار دوجے دے بارے میرے نبی نے فرمایا اے بنبنی ھذا سید لعل اللہ ان یصلی بین فئتین عظیمتین من المسلمین اوے انہاں نال ٹکر لین چلے ہو دعا کرن والا آمینہ دا لالے آمین رکھن والی حضور دی آلے اگر آج مصطفیٰ بدعا کر چھڑی کائنات تے تا قیامت عیسائی نہیں رہے گا اگر پکا چاہتے ہو مصطفیٰ دے بھی غلام بن جاؤ مصطفیٰ دی آل دے بھی غلام تے میرا سونا حضور وحدہ رب وحدہ لا شریک دی حضور دی آل نال حضور دے صحابہ نال پیار دا درس قرآن پیا دیندے ہیں نہ کو عقیدہ بریلی شریف چو آ جائے نہ گولڑی چو آ جائے نہ سیال شریف چو آ جائے میرا خود نبی پیا فرما دے وہ جنہ دی اینا نال جنگ ہوئے گی میں اونا نال جنگ کرانگا جو اینا نال سلح کرنگے میں محمد عربی دی اینا نال سلح ہوئے گی تے میرا نبی مبالے علی جا کے دستا پہ اے میرے بیٹے جے اے میری لخت جگر ہے اے علی میری جانے وہ جیڑی ساتھ نبی دی جان ہوئے وہ دی شان کون بیان کر سکتے ہیں میری موجودی اگلی قرآن دی آیت رب وحدہ لا شریک مولا قرآن فرماؤ دے انما أخل البيت أخل البيت أخل البيت ويطهركم تطهير.
شان وچ نہیں تے جن دے خون وچ دی شان وچ قرآن آوندا پیا اودیاں اپنیاں شاناں کون بیان کر سکدا؟ ذرا ذوق نال بول سبحان اللہ۔ اللہ وحدہ لا شریک مولا دا قرآن فرماؤندا ہے انما یرید اللہ اسا ہر نجس تو پاک فرما چھڑیا ہے۔ ام سلمہ فرماؤندیاں نے میرے نبی سرکار گھر موجود نے، حضور سرکار نے چادر لئیے، چادر دے اندر علی پاک بھی نے، سیدہ زہرا بھی نے، جناب حسن بھی نے، جناب حسین بھی نے، تے اللہ وحدہ لا شریک دا نبی دعا پیا کر دے اللہ اولائی اہل بیتی یا اللہ آ میری آلے میں انہاں نال پیار کرنا، جیڑا انہاں نال پیار کرے گا ربا تو بھی انہاں نال پیار کرنا شروع کر دیں۔ تے رب نے جبرائیل نو فرمایا او سونیا قرآن لے جا تے نبی سرکار نو دس دے او جیڑا حسین نال پیار کرے گا ایتھے بھی بیڑا پار کراں گا اوتھے بھی بیڑا ہی پار کراں گا۔ جیڑا حضور دی آل نال پیار کر دے، پیار صرف حضور دی آل نال ہوے۔ عبداللہ ابن مبارک وقت دا امام ہے، آپ دے والد دے محترم حبشی نشاد ہے، کسے دے باغ وچ ملازمت کردے نے۔ ایک دن حاکم وقت کول آیا، آندا سنیا جا جیڑا میٹھا انار ہے او کھو کے من کھوا۔ آپ جناب گئے، سونا جا انار ویکھ کے آندے بادشاہ جدو انار کھا دے انار کھٹا نکلیا وے ساڈے تے ختم ال جنہ شے لیونی ہووے ادھی رات دی صاف ہوندی ہے۔ اے حسینیہ دا اج تقریر تے اگلی ہونی ہے تے ان دونوں وڑیندا پیا ذوق نال بولو سبحان اللہ۔ ہاں جی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاماں دا تے حسینیہ دا کردار ہوندا سی۔ حسینی غداراں نال نہیں ہوندا، حسینی وفاداراں نال ہوندا ہے۔ واقعہ کربلا دا پورا نچوڑے ہی ملدا ہے نا، بجیڑا دین دا غدار ہوے اون دے ہاتھ وچ ہاتھ نہیں دینے۔ کیوں مجاہد بھائی میں غلط ہے تے ٹوک دیو، ذوق نال آکھو سبحان اللہ۔ حسین پاک دا کردار ہی دسدا ہے نا، بہال گتنا کردار حسین دا نہیں سی، تھگڑیاں لانا سرا تو حسین پاک دا کردار نہیں سی، گھوڑیاں نو دودھ نال لوینا حسین پاک دا کردار نہیں سی، دیاں بازاراں دی غیرت بننا حسین دا کردار نہیں سی، قرآن تو دور ہو جانا حسین دا کردار نہیں سی، دین تو دور ہو جانا حسین دا کردار نہیں سی، شہیداں تے رونا حسین دا کردار نہیں سی، صحابہ دا منکر ہو جانا حسین دا کردار نہیں سی، مصطفیٰ دے فرمان دا منکر ہو جانا حسین دا کردار نہیں سی، صدیق دے خلاف ٹھوکنا حسین دا کردار نہیں سی، عمر نال جنگ کرنی حسین دا کردار نہیں سی، حسین دا کردار ایسی اوے لوگو قرآن نال بھی پیار کریا جے محمد دے فرمان نال۔ جھوٹا حسینی نہیں ہو سکتا، منافق حسینی نہیں ہو سکتا، غدار بندہ حسینی نہیں ہو سکتا، دین دا چور حسینی نہیں ہو سکتا، دین تو کورا حسینی نہیں ہو سکتا، جڑا حسینی ہوئے نا او دیاں سنتاں بھی رہ جانا بنا دلال خواب چاہ جاندہ ہے ساٹھے۔ گال میری پہنچ گئی ہے میرا خیال ہے، آت ذوق نال بولو سبحان اللہ۔ احمد نہیں حسین پاک دی شان رب وحدہ لا شریک مولا قرآن بیان پہ کردا۔ آپ فقط پیر نہیں تھے، آپ فقط صاحب زادے نہیں تھے، آپ فقط عالم نہیں تھے، آپ فقط مفتی نہیں تھے، آپ صرف جنتی نہیں تھے، یہ تو مقام میرے نبی میں گود میں عطا کر دیے تھے۔ متے کو بندہ سمجھے کہ حسین لڑے شانہ اجاگر ہوئیاں نے، متے کو بندہ سمجھے باسی اس حسین دے غلامہ کہ جس غلام میدان کربلا چ شانہ پائیاں نے اسی اس حسین